السلام۔ ہیں؟ اوہنے کہیا تسی کہ السلام علیکم، اوہنے کہیا وعلیکم السلام۔ ہاں جی۔ میں آ کے سلام کیتا، کہندا کدھر آیا اوئے؟ او بھائی، بھرا بھراواں دیاں بانہواں ہوندیاں، ساڈے کم آؤ اک دوجے دا، جیویں جنازے نوں موڈھا دینا اے۔ ایہناں دا کی اے؟ شہیدیا توں مر گیا، مہیتیا توں آ جا۔ ایہناں نے اپنی پٹھی ٹھنڈی ہون دینی؟ اوہو، معاف کرے۔ اسیں ساریاں دا احساس کرنیاں واں۔ آوے، تسیں احساس کرنیاں واں۔ جی۔ ہیں، اک بندے نوں کہندی اے مینوں گرمی لگدی اے، اوہنے 2.5 لکھ روپے دتا، میں کہیا جا 2.5 ٹن دا اے سی لوا۔ میں اوہنوں کہیا، میں کہیا مینوں گرمی لگدی اے، کہندا پھڑ 50 روپے ٹنڈ کڑھا۔ فرق ویکھیا فیر اپنے چ تے ساڈے چ؟ ویکھیا اپنے چ۔ کی اے وے؟ کیہڑا نشہ کیتا ای؟ اے نشہ سگریٹ میں ہوتا تو ناچتا فلٹر۔ واہ، واہ۔ اگے؟ ہاں جی، اگے مک گیا، بس اینا ای ہوندا اے۔ کیڈا ظالم۔ اوہو، don't touch me. No, I am touch, touch me. ایہہ 14ویں صدی دا نشئی اے۔ شکلوں وی لگدا پیا اے۔ لگنا چاہیدا اے۔ ہور حکم؟ کچھ کھوا دے، بڑی بھکھ لگی اے۔ کی کھانا جناب نے؟ میں؟ ہاں؟ میں شوارما۔ کی ہویا؟ نشئی دا شوارما تیرے کول نہیں کھادا جانا۔ کیوں نہیں کھادا جانا؟ نشئی دی بڑی محنت دی کمائی اے، کیویں کھائی دا شوارما؟ شوارما؟ ہاں۔ انج، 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 انج۔ توں شوارما کھان ڈئی، کیلا چھلن ڈئی، انج، انج۔ ہیں؟ تے میں اپنے طریقے نال کھانی آں نا۔ شوارما پھڑو، ایہہ پھڑو شوارما۔ آؤچ۔ دوواں ہتھاں نال شوارمے دی مت مارنی او۔ میں دوواں ہتھاں نال پھڑنی، عادت اے نا۔ ہاں، پھڑو شوارما۔ ہاں، نوک کٹوا، نوک کٹوا، شوارمے نوں وج گیا، شوارما زخمی ہو جانا اے۔ ایویں زخمی، میں انج ہتھ رکھنی آں۔ ہاں، شوارما پھڑو۔ پھڑ لیا۔ پھڑو، چھلو اتوں کٹو۔ ہاں، لاؤ ٹشو۔ لاتا۔ ہاں، کھاؤ۔ آؤچ۔ خالہ جی۔ ہیں؟ جانو، شوارما کھانا اے۔ تے کی کھا رہی آں؟ تسی ہلے کی کھائی جاندے ہوئے او؟ اوہو۔ آہ کر کے کھان ڈئے، شوارمے دی ساری کریم سائیڈ توں تھلے آ جانی۔ ایویں فیر تسی کہنا ہتھ لپڑ گیا۔ ایویں آ جانی اے۔ کھان دا وی طریقہ ہوندا اے۔ کھاؤ، کھاؤ، کھاؤ۔ آہا، آہا، آہا۔ چلو کھا لیا؟ کھا لیا۔ منہ صاف کرو، کریم لگ گئی جی۔ اوہو، میرا منہ خراب ہویا ای نہیں۔ صحیح گل اے، کسے انگریز دے شاگرد لگدے او۔ منہ۔ اوہو، کھانے کا طریقہ ہوتا ہے۔ ہوتا ہے۔ ہور کی کھانا جے؟ توں کیہڑا کدی کھادا اے؟ ہور پیزا؟ ایس گل نوں پیزا۔ فیر کی کھاواں؟ چرگا کھا لو، چرگا۔ ہاں، ہاں، چل چرگا منگوا دے۔ چرگا رہن دیو۔ کیوں؟ ننگا ہوندا۔ کی مطلب، ہور ککڑی نے کپڑے پائے ہوندے نیں؟ دمچی کھا لو۔ دمچی کی ہوندا اے؟ دمچی دا نہیں پتا؟ نہیں۔ اوہ ککڑی انڈا دین توں بعد نہیں کردی؟ کی؟ اسے بولتے ہیں دمچی۔ لگدا توں بہت دمچیاں کھانا ایں۔ اوہ پرسوں میں انج انج کرن ڈیا، ککڑ میرے منہ تے چڑھ گیا۔ منہ تے چڑھ گیا؟ اوہنے سمجھیا ایہہ انڈے والی جگہ۔ کیڈا ظالم اے، ککڑیاں وی نہیں چھڈدا۔ میں نہیں چھڈدا، تسی تھانیوں آئے او۔ نہیں تے؟ پچھوں سجے او۔ آؤچ۔ فیشن ڈریس انج دا اے۔ اچھا، کنے دا لیا ڈریس؟ لاکھ روپے کا۔ لکھ روپے دا۔ اوہنوں پچھ ہاں وچارے نوں، جیہنے ماں دا گردہ ویچیا۔ ہیں؟ کنے ویچیا؟ تینوں لے کے دے دتا اوہنے ڈریس۔ ہاں۔ ہاں جی۔ پلوں لیا اے۔ ہور کی کھانا پینا اے؟ ہور کی کھانا؟ ہور مینوں چائے پیا دے۔ چاہ رل کے بنانے آں۔ چلا۔ ہیں؟ پر بناواں گے کیویں؟ توں اپنی پتیلی لیائی، میں وچ پانی پاواں گا۔ پتیلی میری ہوئے گی؟ ہاں، پتیلی تہاڈی ہوئے گی، پانی میرا ہوئے گا۔ فیر؟ پتی میں پاواں گا، دودھ توں پائیں۔ میں کتھوں لیاواں گی دودھ؟ تے مجھ چو لئیں کہ تھوڑیاں پئیاں۔ میں کیہڑا گجراں دی کڑی آں جیہڑی مجھ گجراں دیاں کڑیاں۔ فیر پتیلی چک کے رکھاں گے چلھے دے اتے۔ فیر؟ فیر پاواں گے مٹھا۔ سچی؟ فیر؟ فیر ٹھنڈ پینی او۔ اے بھائی، انج ای آ۔ چلا فیر چاہ پیئے۔ آ تینوں چاہ پلاواں۔ چل نس تے، توں وڈا کتا ایں۔ وڈا اے سانوں پیندا۔ اٹھ پے کتیاں دی لڑائی چھڈاؤن والیا۔ دیکھو کی دور آ گیا، دنے بندے پے جاندے، رات نوں کتے پے جاندے۔ ایہہ دوویں پیندے نیں، پر ساڈے نال لمے نہیں پیندے۔ صحیح کہنی آ، باہر وی کتے تے اندر وی کتے۔ ہاں، نی ڈبا جی۔ ہاں۔ مر جائیں گی۔ ہاں۔ جدن بھائی، بھائی، کیہڑے فنکشن تے لے گئے گورو جی؟ ہاں، نی ایہنوں تھلے کر، نی نامرادے۔ باجی، میری شرم حیا وی کریا کرو۔ تھلے کر، منہ تے خسرا لگ رہیا۔ ہائے ہائے باجی، ہوش ہی نہیں آ رہی۔ پہلے تے کسے نے دھون ہی مروڑتی سی۔ ہاں، دھون مروڑتی سی۔ ہائے۔ تہانوں کہیا سی نا گانے چنگے چنگے کر لو۔ گانے چنگے کیتے نیں، تہاڈی وجہ توں لڑائی تے مار پئی اے۔ میری وجہ توں کیہڑی لڑائی اے؟ تہانوں کیہنے کہیا سی کہ 1000 دی جگہ تینوں 800 دیو؟ ہاں۔ باجی، مینوں تے انج لگا جیویں مینوں کوئی موچی کٹدا رہیا اے۔ کیوں؟ اکو ہی گل کری جاندا سی ہولی جہی میرے کن چ۔ کی؟ نہ کل تے نہیں لگنا، ٹاکی لگنی، ٹاکی لگنی۔ صحیح گل اے۔ مینوں تے مارن والا خورے رائی سی۔ کیوں؟ ایڈیاں لمیاں بھوکاں تے ایڈا کو اگے گنڈا۔ ہاں۔ گھما کے اوہنے میرے انج مارے آ۔ ہاں، ہاں۔ خورے گنڈا کتھے گیا، بھوکاں ہی ویکھیاں بعد چوں۔ ہاں۔ تینوں کیہنے کہیا سی حسن دی کلاشنکوف گانا کر؟ تے میں ہے واں حسن دی کلاشنکوف۔ ماشاءاللہ، نہ تیرے حسن دا پتہ لگدا اے، نہ ہی جوائی دے حسن دا پتہ لگدا اے۔ نی، نی باجی، لڑائی کیہدی وجہ توں ہوئی؟ تیری وجہ توں لڑائی ہوئی، نامرادے۔ باجی، میں کی کیتا سی؟ کرنا کی سی؟ ہاں۔ اک بندے نے 1000 دا نوٹ نا منہ چ رکھ کے اوہنوں کہندا، اچھا، منہ نہ پھڑ۔ ہاں۔ ہاں، ایہہ 1000 دا نوٹ منہ نال پھڑن گئی اے۔ ہاں۔ اوہدا مچھ دا وال نا ایہدے نک چ پیا تے ایہنے نچھ ماری اے۔ اچھا۔ اوہنے کہیا، لو جی، پیسے ساڈے تے یاداں کسے ہور دیاں۔ ایہہ تے ہے ہی تہانوں پتہ نہیں کس طرح دی اے۔ ہے ہی۔ اوتھے اوہناں نے پکھے لائے سن۔ ہاں۔ اک بابا اوہناں دا بزرگ دھوتی پا کے بیٹھا سی۔ ہاں۔ ایہنے پکھا اوہدے لئی کیتا، دھوتی اڈی، بعد چوں انج گئی انج۔ صحیح گل۔ بابے نے فیر ایہدے ہتھ چ پر پھڑا تا۔ ہاں۔ لکھ لعنتی۔ پر، پر۔ ویسے اس بابے تے مینوں بہت غصہ۔ کیوں؟ نی باجی، اونتر جنا مینوں چک کے تے پانی والے ٹب چ رکھ رہیا سی۔ ہاں۔ اتوں کہہ رہیا سی، کڈھ بلبلا۔ فیر؟ میں بڑی پکی ساں، میں نکلن نہیں دتا باجی۔ توں بڑی تکی ایں، توں نہیں نکلن دیندی۔ ہاں۔ اگلا کہندا بئی حیرانگی والی گل اے، جگہ پٹاکے والی اے، بلبلا اک وی نہیں۔ ہاں۔ تے توں دسیا نہیں بابے نوں، میری گھٹ بہت مشہور اے۔ اکو بندہ جیہڑا گھٹن نہیں دیندا۔ اوہ کون؟ امی کتھے جے؟ امی نوں تے دسو۔ ہائے، ماں جی نوں دسو، ماں جی۔ نی کاہدا رولا پایا، نی کاہدا رولا پایا؟ ایدھر آؤ ماں جی۔ نی کی ہویا؟ اے راجو راکڑ دا بیڑا غرق ہویا جے۔ راجو راکڑ نوں کی کہیا؟ سانوں فنکشن تے لے کے گیا، کہندا سی ڈیفنس جانا اے۔ اچھا۔ تے سانوں لے گیا تے ٹبے والی سائیڈ تے۔ ہاں۔ ہاں، اوتھے جا کے باہر نہیں نکلنا چاہیدا، زمانہ بڑا خراب جے۔ ہاں۔ میرے نال وی اس طرح ہی ہوئی او۔ ہاں، امی کی ہویا ای؟ مینوں رکشے والا اک نھیرے لے گیا۔ اچھا۔ تے تتا پلگ میرے ہتھ پھڑا کے نا کہندا کچرا کڈھ۔ فیر؟ میں فیر کاریگر سی، میں کڈھ دتا۔ ہاں۔ تے جدوں کچرا کڈھیا اودوں تیرے ہتھ تے موبل نہیں ڈلھیا؟ نہیں۔ کیوں؟ پلگ تے کی چڑھایا سی؟ میں مقابلہ حسن چ گئی ہاں کل۔ اچھا۔ اوہ کوئی پتہ نہیں کتھے نکل گئے۔ ہاں۔ سارا انعام آ تے مینوں گولی the order ہویا۔ فیر؟ گولی اوہنے ماری، گولی شرمندہ ہو کے کہن لگی، ایہدے چ نہیں وجنا، ہور کتے مار لو۔ ہاں۔ میں کہیا تیری اپنی لیب، میری اپنی لیب۔ ویسے امی جی، تسی پیدا نہ ہوندے ہور 2 مہینے تے تہاڈا توا بننا سی۔ جے توا نہ بندا، فیر تیری بھین دا بندہ بننا سی۔ ہاں۔ نی تینوں تمیز نہیں ہیگی، امی دی عزت، امی دی بڑی دہشت سی۔ اچھا جی۔ امی صبح صبح باہر جانا، عورتاں نے تے کی بندیاں نے منہ توں کپڑا لے لینا۔ کیوں؟ امی نے جھاڑو پھیرنا، مٹی بڑی اڈاؤنی۔ نہیں، نہیں، امی کاریگر اے۔ امی، تیرے نال وی زیادتی ہوئی تیرے زمانے چ؟ میرے نال وی بڑی زیادتی ہوئی اے۔ کنے بندے سن؟ مینوں نہیں پتہ کنے بندے، بندے نہیں میں گندی وی۔ ہاں۔ پیسے گننی آ۔ ہاں۔ ہن اودوں توں لے کے تے ہن تک۔ نہیں، گھسن۔ تہاڈا جوائی آیا اے۔ نہیں، امی مینوں گھسن وجے تے ایہدی ٹنڈ ہوئی او۔ چل آ، تینوں علاج کراں تیرا۔ آئے میرے۔ ڈاکٹر نوں بلا لے، نہیں۔ راجو راکڑ دا بیڑا غرق ہویا۔ راجو راکڑ، کم ہو گیا لے۔ میرا یار، میرا راجو، میرا ریکٹ، کیہڑا پروگرام پھڑیا سی؟ کی ہویا جی؟ ماراں پواتیاں سانوں، وڈا اے راجو ریکٹ، راجو ریکٹ کم کی والا اے۔ چل۔ نہیں تے ہویا کی اے؟ ہویا کی اے؟ وے قبراں توں دال چک کے کھچڑی پکاؤن والیا۔ کوئی دسو گے ہویا کی اے؟ کیہڑے فنکشن تے لے گئے ساں؟ راجو ریکٹ وڈا آیا ای۔ ایہدے گھر نا صدقے دا پھپھڑے دا شاپر ڈگا، سالے نے رات نوں باربیکیو رکھ لیا۔ ایہدی بڈھی کہندی، مینوں طلاق دے۔ اچھا۔ اگوں کہندا، ویکھ لے۔ کہندی، ویکھیا تے منگ رہی آں۔ چاچا جی، کدھر پھر رہے او تسی؟ کوئی گل نہیں، اوہناں نوں پھرن دے، اوہناں نوں کیہڑی گیس ہوئی؟ او یار، فنکشن تے ہویا کی؟ فنکشن تے ماراں پیاں نیں سانوں، سارے شراباں پی کے بیٹھے سن۔ کیہڑی شراب؟ مینوں کی پتہ، میں سنگھدی پھردی ساں۔ راجو، چنگا نہیں کیتا، سانوں سٹاں لگیاں ای۔ ہاں۔ کتھے؟ اسی نچن گئیاں کہ مار کھان گئیاں؟ اوئے، ہویا کی اے؟ ہونا کی اے؟ ککاں ماریاں، دیسی شراب کھلی سی۔ اپنی بڈھی نال موٹر سائیکل تے جا رہیا، پچھوں کوئی بندہ ایہدی بڈھی نوں کہندا، قمیض چک۔ اوہ کہندی، نہیں، راجو نال اے۔ ایہنوں سمجھا۔ میں سمجھایا تے فیر اوہنے کیتی۔ اچھا، تینوں ویکھ کے سیکس نہیں آندا؟ کی آندا؟ خوف آندا اے۔ کی آندا اے؟ خوف۔ تینوں اوہی آنا چاہیدا، کیونکہ توں راجو ریکٹ کامونکی والا۔ چل۔ توں متر جانا۔ خوش ہو نا تسیں وی، ہسو، کیوں ڈرے؟ اچھا، ماشاءاللہ۔ خبردار، اودھر بھین دا رشتہ نہ دین ٹر پئیں۔ کتے جا کے اوہنوں کہندا، "راجو ریکٹ کامونکی والا، لے نا۔" اوہ ہن اوہ راجو ریکٹ اے، راجو ریکٹ کامونکی والا۔ ویسے راجو۔ اچھا، ایہہ ساڈے بھائی نیں؟ تیرے کاہتوں بھائی نیں؟ ہاں۔ صرف میری جان نیں۔ ویسے راجو، توں امیر ہو سکنا ایں۔ راجو، امیر ہو سکنا ایں۔ کیویں؟ گھروں بھیناں لیا کے مارکیٹ چ سٹ دے۔ تے تیریاں کی لنگڑیاں نیں؟ اللہ معافی دے، راجو دیاں بھیناں نہ لیائیں۔ کیوں؟ میں ایہدی پوری فیملی ویکھی ڈیمیج جی۔ اک دا کن خراب، اک دی اکھ خراب، اک دا بل خراب۔ ہاں۔ اک تھوڑی جیہی ٹائٹ، اوہنوں میں کہیا جانا ای پروگرام تے، کہندی کین نوں۔ میں کہیا میری بھین توں آیا نوں تے خوش۔ او تیریاں بھیناں کیہو جیہیاں؟ کیہو جیہیاں کی، بس گنجیاں نیں۔ ہیں؟ آ جا، گرو تے بڑی سٹ لگی۔ او مرو، مور تے لگدا ہی نہیں توں تے۔ کی لگنا؟ لگدا کسے نے لکڑ بھجائی اے۔ ماشاءاللہ، وی ویڈیو گیم تے ٹارزن۔ پڑھا لکھا اے۔ اچھا۔ دس۔ ماسٹر نے کہندا، "وے کھڑا ہو کے 10 فروٹاں دے ناں دس۔" اچھا۔ کہندا، "سیب، کیلا، باقی اٹھ مالٹے۔" آہ کہہ رہیا۔ اچھا؟ ہاں۔ اچھا، وے راجو۔ جی۔ گرو، تیرا کوئی ڈاکٹر واقف اے؟ او جڈے تہاڈے قد نیں، ہاں۔ تسیں بارڈر تے کیوں نہیں جاندے او؟ تسیں آرڈر تے جاندے او۔ اسی گل سن، تیرا کوئی ڈاکٹر واقف اے؟ ڈاکٹر ہے، بڑی اعلیٰ۔ آپ جا فیر، اوس کول زہر دا ٹیکہ لوا کے فوت ہو جا۔ او تہانوں ساڈے لئی لے کے آؤنا وے، اک نان 9 دن کھان والے آ۔ گرو جی نوں بڑیاں سٹاں لگیاں، جا میرا بھرا۔ میں جا رہیا، میں آ رہیا۔ ہاں، گل سن میری۔ ہاں۔ راجو، ریکٹ، آ، نکل۔ نہیں، ہاں۔ چل۔ کی؟ اندر۔ توں میرے وال پٹ، میں تیرے پٹنی۔ توں ساڑ نہیں لئے۔ لو جی، ڈاکٹرنی آ گئی اے، کمال، خوبصورت اے، ایڈی ایڈی اکھ اے، لمے وال، سراہی ورگی گردن اے، ہائے ہائے ہائے، پتلا جیہا لک۔ محترمہ، آ جائیں۔ او کسے ستمائی لومبڑی دے بچیا۔ او ڈاکٹرنی کتھے ای؟ او چاچا۔ کی چاچا؟ بس چوں کونی کڈھی ہوندی اے۔ او چھیتی کونی ویکھاں بیبا۔ بلا کتھے میڈم؟ میڈم آ جاندی اے، کیہڑیاں گلاں کر رہیا، جگتاں کر رہیا ڈاکٹر دے نال۔ اچھا، ڈاکٹر؟ MBBS۔ کیا بات اے، ایہہ تیریاں ناڑاں باہر آ گئیاں۔ چاچا جی، اسیں ٹیکے وی لانے آں۔ بچپن چ لواندے رہے او۔ بلاؤ کتھے جے؟ آ جاندے نیں، آ جاندے نیں۔ کاہدیاں انتظار دیاں گھڑیاں ختم ہو جاندیاں، ہنے ڈاکٹر صاحب آ جان گے۔ طبیعت ٹھیک اے؟ ہاں جی، بڑی اچھی طبیعت۔ ابا جی دا کی حال اے؟ ٹھیک اے۔ اوہی نیں؟ ہاں جی، اوہی نیں۔ میں کہیا شاید چائنا دا لے لیا ہووے۔ ہور توں سنا ابے دی؟ ابا ٹھیک اے۔ بدل لیا؟ ایہدے چ کی ہویا؟ بلی چھڈن آیا؟ ہاں۔ کتھے میڈم؟ میں آ جاویں۔ آ جاواں۔ آ جی۔ السلام علیکم۔ واہ جی واہ، کیا بات ہے۔ Very good. ہائے، میں مر۔ او آ گئے نیں؟ آ جاؤ فیر۔ آ جاؤ کیوں؟ کی فائدہ؟ بڑیا دوویں لوڈو کھیڈ لو گے۔ ویسے حالات کی تیرے خراب ہوئے نیں، پنڈوں بھین وی بلا لئی او۔ ہائے۔ ہو ہائے۔ آپ کون ہیں؟ نواں چلیا چھ گیڑاں والا۔ چھ، کی مطلب؟ ہنڈ گیا تے ہور آن گے۔ نشئی۔ اچھا، نشئی ہو؟ یس۔ آپ کون ہیں؟ راجو راکٹ، کامونکی والا۔ لے۔ او لے چھڈ، تینوں کی بیماری ہے؟ تسیں کون؟ بیماری ہے جی۔ کی بیماری ہے؟ مٹھو ہوش نہیں پڑھدا۔ تے اوہنوں کوئی دانا شانا پا مٹھو۔ جیہڑا دھون ہی سٹ گیا، اوہنوں کی دانا پائیے؟ بڑا کمزور ہو گیا جی۔ اچھا۔ ہاں جی، مٹھو نے دھون سٹی سی۔ اچھا۔ صبح دی امی نے پھڑیا اوہنوں۔ فیر؟ دو کو چمیاں لئیاں، اوہنے تھوڑی جیہی ہوش پھڑی ہے۔ واقعی؟ مٹھو دی طبیعت خراب ہوئی ہے، اوہنے الٹیاں شروع کر دتیاں۔ ایہنے مٹھو نوں چھڈ کے فیر بٹیرے پھڑ لئے دوویں۔ آہندے کہ مٹھو ہولے مر جانا اے۔ اچھا، اچھا۔ مٹھو ایہدا چھوٹا بھرا بیمار اے۔ اچھا، اچھا، ایہدا مطلب تیری امی اوہدے نال پیار کردی اے۔ بڑا پیار کردی اے۔ مٹھو، کی حال اے؟ مٹھو، اٹھنا نہیں؟ مٹھو اگوں کر۔ رہن دیو۔ اچھا، تیری امی دے کہے تے وی نہیں اٹھدا؟ جی؟ آ گئے۔ صدقے، ڈیزل مورت۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، ہے کون اے؟ ایہہ علاقہ 46 دا الیکشن لڑ رہی اے۔ ہاں جی، میری صندوقڑی ویکھو کڈی چھوٹی۔ سانوں حکم کرو، اسی ووٹ اتے رکھ کے واپس آ جانے آں۔ توں نشئی ایں، تیرے کول اتے ہی رکھیا جاندا ووٹ۔ ہائے، کیسے؟ ہائے نی، اتوں توں یاد آیا۔ وے کاکا، چل گھر، تیری امی کنڈا لاؤن کو بیٹھی اے۔ چل۔ او ہیلو۔ ہاں جی۔ ادھر آؤ واپس۔ ممی ایہنوں بلان لگی سی سپانسرنگ دی۔ جی۔ ویسے آپ بھی پیاری ہو۔ ہتھ نہ لاؤ، میں وضو چ آں۔ کیوں؟ کیوں؟ ٹوپی پائی خورے سانوں کتے لے کے جانا اے۔ اچھا، میری بات سنیں۔ ہاں جی۔ آپ کی ممتا کدھر گئی ہے؟ ایہہ نا رستے چ مینوں ڈاکو پے گئے سن۔ اچھا۔ تے اوہ مینوں کہندے، "کڈھ دے جو کچھ ہیگا ای۔" پھر؟ پھر ہے سی، میں پھڑا تے۔ پھڑا۔ آپ کی کدھر ہے؟ ایہنے نا مال تے شانہ توڑیا، اوہناں نے پٹ لئے نیں۔ ادھر مر نکھتی دیا، پراں مر۔ اتر جانا۔ ایہہ نہیں ساڈی جان چھڈدا۔ نہیں سیلی، ویسے کہاں گئی ہے؟ نی اڑیے، اسی سکے ددھ والیاں دے خسرے آں۔ پر بال تو آپ کے گیلے ہیں۔ ابھی نہا کے آئے نا۔ لو، اوہنے تاں لا لئی دیہاڑی۔ کوئی شرم حیا ہے کہ نہیں ہے؟ کسے عورت نال کس طرح گل کری دی؟ لا لئی دیہاڑی۔ کنی واری نہاندے ہو؟ پانچ چھ دفعہ۔ لو، اوہدا کم صحیح تے، یار، گرمی کا موسم ہے۔ صحیح بات اے۔ توں بھاویں 10 دفعہ نہا، نہیں پھڑیا جاندا۔ کیوں جی؟ وال ہی نہیں گئے۔ دنیا بڑی تیز اے، میری چھاتی تے چیک کر لیندی۔ اچھا۔ ویسے جو بھی ہے، آپ ماشاءاللہ پیاری ہیں۔ Thank you. آپ کے تو بھروٹے ہی بڑے کمال کے ہیں۔ اور دیکھو یہ بول، دیکھو بول۔ بول۔ اور اس کی دھون بھی چیٹی ہے۔ ہاں جی۔ ہاں۔ اور کانڈ۔ کانڈ چھیلی گئی۔ ہاں، آپ کی کوئی پارٹ دیکھو، پارٹ۔ اس کے جو پارٹ ہیں نا، ہاں۔ دو پارٹ ہے، پارٹ 1، پارٹ 2۔ ہیلو، نشئی صاحب، آ جاؤ تسی۔ اج 2 ہی ویکھاں گے۔ کیا چاہیے؟ ترلا ہی۔ جا کام کر۔ اٹھیا تو۔ اچھا۔ چل نکل۔ دوائیاں منگن ڈیا۔ عقل ہی نہیں گئی تہانوں۔ کوئی ویکھ لیا کرو، کوئی بندے بیٹھے کھلوتے بندہ ویکھ لے۔ اچھا لے۔ ویسے اسے آپ کیوں ایسے کر رہے ہو؟ یہ راجو ریکٹ ہے نا، یہ بالکل ریکٹ نہیں ہے، یہ پھونک والا بم ہے جو ٹھس ہوتا ہے۔ بیچارہ یہ سارا دن ٹھس۔ چل میں گھر، اماں کنڈا لاؤن توں بیٹھی، توں فیر۔ نہیں، اس کے پیچھے کیوں جا رہے ہو بار بار؟ نہیں، نہیں، ایہہ ساڈے بڑے خسرے ویکھے نیں، ہاں۔ پر ڈب کھڑبے خسرے میں اج تک۔ ڈب کھڑبے۔ کیہڑے خسرے؟ ڈب کھڑبے۔ بہت اچھے۔ میرے کو پیسے نہیں آئے، چل لعنت لے لے، لعنت۔ نہیں، ویسے جو بھی ہے، آپ پیاری ہیں ماشاءاللہ۔ اچھا، thank you. تھوڑا سا گھوم کے دکھائیے۔ یہ لو۔ آہا، ڈولس منٹوں میں ٹھنڈا کرے۔ واہ۔ اتلا خانہ کھولے، برف کے کولے پکڑے۔ میرا جو نیچے والا خانہ مت کھولنا، کمپریسر لیک ہے۔ اوہنوں کہندا نیچے والا خانہ نہ کھولنا، اوہ پچھلا گیٹ کھول کے کھیر کھاندا۔ ہمیں حکم کریں۔ اس کا کمپریسر لیک ہے، ہمیں حکم کریں، ہم اپنی گیس توڑ دیں۔ دیکھیا؟ فل ہوئی پئی۔ ایہہ تے اے سی چوں گیس کڈھ کے چاہ بنا لیندا۔ تیرے اندر بہتی گیس ہے نا، تے پچھے سلنڈر لا کے منہ تھانی پھلے کڈھ۔ کڈھے سی، ٹوپی ورگے نکلے نہیں۔ ہاں جی۔ اچھا، میری بات سنیں، آپ کو چوٹ کہاں پہ لگی؟ چوٹ سہیلی، ویسے آپ کی شادی ہوئی؟ نہیں تو۔ کرانی کتھے؟ مجھے کوئی اچھا سا رشتہ چاہیے۔ کیہو جیہا چاہیدا اے؟ مطلب تینوں چنگے بھلے میں، کیہو جیہا چاہیدا اے؟ مطلب میں کی؟ آپ کیا کر کیا سکتے ہو آپ؟ میں بس منتاں ہی کر سکدا۔ نہیں تو کیسا چاہیے؟ مجھے چاہیے 1 کنال کی کوٹھی، ہاں۔ گاڑی، بینک بیلنس۔ ہائے ہائے۔ ہاں جی۔ نہیں اڑیے، ایہو جیہا بندہ لبھو، میں وی بھین ویاہنی اے۔ پہلی جگہ توں طلاق ہو گئی اوہنوں۔ اوہ اتر جانا، نشہ کردا سی۔ 1 کنال دی کوٹھی؟ ہاں جی۔ رنگ دا ٹھیکہ لینا اے؟ اور بینک بیلنس۔ اچھا، آپ کو بھی چوٹ لگی ہے؟ ہاں، مجھے تو بہت زیادہ چوٹ چوز لگی ہے۔ کہاں پہ لگی ہو؟ اندرونی۔ اچھا، آپ کہاں پہ چوٹ لگی ہے؟ ہم تو آپ کو لوکیشن بھی نہیں بتا سکتے۔ کیوں، کیا ہوا؟ کیونکہ وہ گوگل کے پاس ہی ہے، گوگل۔ میں ابھی خود ہی چیک کر لیتی ہوں۔ اوکے، اوکے، چیک کر لیتی ہیں آپ؟ ہاں، ابھی۔ اوکے، اوکے، چیک کر دیجیے، سیٹ ہو جائے۔ نہیں تے تہاڈا ویاہ ہویا اے؟ نواں کیوں شروع ہویا؟ ویاہ نہیں ہویا؟ پہلاں تاں مک لین دیو۔ ادھر آؤ۔ چیک کریں گی۔ سانس لو زور سے۔ کیا ڈر لگتا ہے آپ کو؟ اچھا، اچھا۔ نہیں ٹھہرو، نہیں، ایدھر وی بندہ تکلیف چ۔ بھائیا، تیل لے لے، تیل۔ شرم نہیں آندی، تیل لے لے، اوہنوں وی خسرا بنا تا ای۔ ہے نہیں، میرا دوست اے۔ زور سے سانس لو، چھوڑو سانس۔ ہائے ہائے۔ ایہو جیہا ساہ چھڈیا ای، مینوں کمرہ چھڈنا پے جانا۔ سوری۔ کیا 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 آپ نے؟ خسر پسر، تیری ایس حرکت نے ایتھوں تک دھوڑاں پٹیاں ای۔ اپنا خسریا۔ جی۔ تکا ہے۔ تیرا تکا ہی لگا ای۔ سستے پکوڑے کھادے۔ میں آپ کو چیک کر رہی تھی، لیکن آپ بدتمیزی کر رہے ہیں۔ سوری، معاف کر دیں، کر لیں آپ چیک۔ اچھا، آپ یہ بھی کر سکتے ہیں نا، صحیح ہے نا؟ ہاں۔ اوئے ہوئے۔ بھا جی۔ ہاں جی۔ تہاڈے دل دا سوراخ وڈا ہون ڈیا جے۔ دل پیچھے ہو گیا۔ ایہنوں چھوٹا ہی رہن دیو، مطلب بھکھے مر جاؤ گے۔ ڈاکٹر۔ جی۔ مینوں بچا لے، میرے دل دا سوراخ وڈا ہو رہیا۔ اچھا۔ مینوں پھڑکڑی لے دے۔ سارے سوراخ۔ ادھر آؤ۔ ڈاکٹر صاحب۔ جی۔ آپ کو کیا مسئلہ ہے؟ دکھی ہیگا وچارا۔ بڑا دکھی آں، بڑا ہی۔ کیا بیماری ہے آپ کو؟ بڑے بڑے ڈاکٹراں کول گیا، بڑے بڑے حکیماں کول گیا، کسے کول میرا علاج نہیں ہویا۔ کیا بیماری، بتائیں مجھے۔ میرے گردیاں چ پانی پے گیا اے۔ اوئے ہوئے۔ میرا پانی کڈھا دے۔ دیکھیا؟ اتر جانا۔ پر سیانے کہندے نیں، جتھے پرانا پانی کھلوتا ہووے نا، اوہنوں کڈھن واسطے پچھوں پریشر نال پانی مارنا پیندا اے۔ ایہہ وی طریقہ غلط اے۔ ہاں۔ میں کہندا پائپ تے منہ رکھ کے نا پچھے نوں کھچ لو سارا۔ ایہہ نشئی کوئی انجینئر ہی بغیرت اے۔ نہیں ڈاکٹر صاحب۔ جی، آپ۔ میں چیک کراں۔ کیا چیک کر رہے ہو؟ چیک کر رہے ہو؟ چیک کتھوں کرنا، میں تے ایویں ہتھ اتھے لا رہیا۔ شرم نہیں آندی، چیک کر، اورے دکھاؤ۔ جنہاں نوں آپ ہتھ لگے ہون نا، اوہ نہیں لاندے ہوندے۔ ویسے 30 کو دا نکل سکدا ای۔ آہ کھوتی دا بچہ دل چ گالاں کڈھن ڈیا جے۔ اوئے ہوئے۔ نہیں، نہیں، ایویں ایہدے نال پتہ لگ جاندا اے۔ ہاں۔ ہاں، تو پتہ چلتا ہے نا اس سے۔ کیا کریں؟ ایہدا میرا مائنڈ ملدا سی، جائیے۔ نہیں تے دوویں بھیناں کتھے جاؤ گی؟ بغیرت اپنے۔ تہاڈی شادی ہوئی نہیں؟ نہیں ہوئی۔ ابھی میں آپ کو چیک کرتی ہوں، جو آپ کو کیڑا ہے نا دانتوں میں، وہ نکالتی ہوں۔ چلو لمے پوو۔ ادھر۔ ایتھے ہی؟ ادھر، ہاں، لیٹو۔ لما پاؤ۔ آپ کا آپریشن ہوگا نا ابھی۔ ٹھیک اے، چل فیر سویرے چھٹی ہو جاندی ہوندی اے۔ لمے پوو۔ ہاں جی، لو جی، پہلے تسی انسان ہو جنہاں نے سانوں سدھیاں پایا۔ انجیکشن دو۔ لے، لما وی پیاں تے ٹیکا اوڈا ای۔ او نویں چیز کڈھو۔ آپ لگائیں گے؟ جی، جی، میں لگاتا ہوں۔ لکھ لعنت۔ ویکھیا؟ کتھے؟ سدھا ہو۔ میں بانہہ تے نہیں لوانا؟ اوتھے میں نہیں لانا، تیرا رزق ودھ جانا۔ ادھر کیوں جا رہا ہے؟ بس نشئی، ایہدی امی امیتابھ بچن بن جاندی، ستے پئے اکو گل کردی، کون ہے میرے پیچھے، ہیں؟ آ گئی آ۔ اچھا، آؤ۔ ہاں نی باجی، آہ بندہ کتھے؟ جتھے وی، تینوں کی تکلیف اے؟ جی۔ دوسرے 1000 دو مجھے، اس کا آپریٹ کروں۔ شاباش، پلاس کڈھ لیا، کی پٹنا جے؟ مینوں پشوروں الاما آیا، چیزاں وچ ای رہ گئیاں۔ شاباش۔ آ دیکھ رہے ہو نا؟ اینے پرانے پٹھان جیہڑے، اینے پرانے پٹھان جیہڑے وچے ای بھردے رہے۔ نہیں، اس کی ضرورت، دوسرا دو۔ چلو کر دیا دوسرا۔ یہ ٹھیک ہے۔ مینوں آرام نہیں ہونا۔ انج کر کے نا تے انج کھچ لاں گے۔ نہیں، فیر پلاس ای کڈھیا۔ یہ دوسرا ہے۔ لو جی، جیہڑا جو پٹنا اے، پٹ لو۔ پٹ دو۔ نک دے وال۔ ہائے ہائے، میں تاں لاہے نیں، کسے دے رہ گئے نیں۔ نہیں، اس سے بھی اس کا کام نہیں ہوگا۔ لیاؤ، لیاؤ، جلدی کڈھ لیا کرو۔ بسم اللہ۔ واہ۔ اندر ای ٹھوک دیو۔ اچھا، تسی میرا علاج کر رہے ہو یا سروس کرن لگے ہو؟ نہیں، اس سے ہی ہوگا۔ فیر تسی نا لوہا لاہ لو۔ 1 منٹ ٹائم جو۔ ایسے ہی۔ لکھ لعنتی۔ آہ دیکھو بھائی، میں بالکل فٹ ہاں۔ دیکھو، مینوں نا اوہناں نے کہیا توں فٹ ہی ایں۔ سانوں پچھوں آیا پیغام، اوہناں نے کہیا سانوں تھلیوں تھلیوں خسرا دے دیو۔ اوہناں نے کہیا منگل نوں نہ لائیں۔ باجی دا علاج کر رہی ہو، باجی دا سٹول بناؤن لگے ہو؟ آپ ادھر آئیں، آپ کا بھی علاج کریں۔ میرا بھی، میں فل ٹھیک ہاں۔ نہیں، نہیں، آپ کو دیکھتے ہیں ہم لوگ۔ کیا کروں؟ لیٹو۔ میں کدی کلی لمے نہیں پئی۔ بلا لو جس کو بلانا ہے۔ بلا لو بھین نوں۔ ہیں؟ ماشاءاللہ۔ دیکھ گگڑی خسری۔ اپنا سٹائل بھی پورا۔ چلو لیٹو۔ یہ کی مسئلہ گھر چ؟ ماں بھین کدھر ویکھنے آ؟ نہیں تو آپ کو کیا ہو رہا ہے؟ کوئی شرم نہیں آندی؟ توبہ، تہاڈے توں علاوہ ساری دنیا بھکھی اے۔ ایک بار جو جائے جوانی پھر یہ کیا تھا؟ یار، مینوں ذرا تھوڑی تھڑتھلی لگدی۔ لمے پے نکھتیے، تیری شلوار وی پاٹی اے۔ چھڈ دے، شلوار دا کی رہی؟ دیکھیں۔ دکھائیں۔ چل، سیدھی ہو جا۔ یہاں دکھاؤ، کہاں پین ہو رہی؟ یہاں پہ ہو رہی؟ ہاں، تھلے۔ یہاں پہ؟ تھوڑا سا تھلے۔ ایدھر ہو یار، اوہدا خسرا اٹھن ڈیا ای۔ اوہ انی دا جان کے لگا کسے کیس ماری سو۔ ایہنوں دسو نشئی نوں، اس طرح بھیناں نہیں وسدیاں۔ تے اگوں چپ۔ لکھ لکھ۔ میرے کول ٹائم نہیں ہیگا، نہیں تے میں تہانوں شادی ویاہ دے بارے چ ڈسکس کرنی سی۔ دیکھیں، آپ ایسا کریں، 4 بجے کلینک پہ آ جائیں۔ آ، کلینک صحیح، اوتھے گدھا وی ہوندا۔ گدھا۔ لمے پے کے ٹیکا لوا لاں گے نا۔ گدھا ہوندا اوتھے، گدھا۔ نہیں تے ڈاکٹر صاحب، کنے بجے آنا ڈاکٹر صاحب؟ کنے بجے؟ 4 بجے؟ چلیے، چلیے۔ جی، جی، ٹھیک ہے، ہاں، چلو۔ کوئی